أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما تمام قسم دی تعریفات اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک اور رازق ہے، انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڈے ساریاں دی طرف نازل فرمان۔ حضرات، اج دے خطبہ جمعہ شعبان دا دوسرا جمعہ، عنوان اور موضوع ہے شب برات۔ شب برات اج دا عنوان اور موضوع ہے۔
میں قرآن و سنت دی روشنی اندر اس بات نو ثابت کرنا ہے کہ شب برات دی قرآن و حدیث دے اندر کوئی حیثیت ہے کہ نہیں ہے۔ کیا دین اسلام دے اندر شب برات دا کوئی مقام ہے یا نہیں ہے؟ کیونکہ اس دور دے اندر اسلام دا لبادہ اوڑھن والیاں نے دین اسلام دے اندر بہت کچھ اپنی طرفوں دین دے اندر داخل کر لیا، اپنی طرفوں داخل کر کے اس نو اسلام دا لبادہ پہنا دیتا گیا ہے۔ کوئی اشرا اپنی طرفوں فضیلت والا بنا دیتا گیا ہے، کوئی ہفتہ اپنی طرفوں عبادت والا بنا دیتا گیا ہے، کسے نو اپنی طرفوں ہی کسے رات نو اپنی طرفوں فضیلت والی قرار دے دیتا گیا ہے، کوئی دن فضیلت والا، حالانکہ کسے بھی چیز اور عمل نو فضیلت والا اور باعث اجر و ثواب ٹھہرانا صرف اور صرف وحی الہی تے منحصر، جو کتاب و سنت دی شکل دے اندر آج ساڈے کول محفوظ ہے اور انشاءاللہ قیامت تک محفوظ رہے گا۔ اس واسطے کسے بھی رات یا کسے دن نو فضیلت والا قرار دینا، او دے واسطے قرآن و حدیث دے اندروں دلیل دی ضرورت ہے، دلیل دی ضرورت ہے۔ بغیر دلیل دے قرآن و سنت دی کسے بغیر دلیل دے میں اور تسی کسے رات یا دن نو فضیلت والا قرار نہیں دے سکتے۔ آج دے دور دے اندر لوگاں نے اسلام دا لبادہ اڑ کے بہت ساریاں راتاں بہت سارے دن اپنی طرفوں فضیلت والے بنا دیتے ہیں، جبکہ انہاں دی دلیل قرآن و حدیث دے اندر دور دور تک بھی کدھر نہیں ملتی۔ مثلا شب معراج ہے، شب برات ہے، جمعۃ الوداع ہے، وغیرہ وغیرہ، اپنی طرفوں کسی چیز نو فضیلت والا ٹھہرانا اور باعث اجر و ثواب قرار دینا، اے دین دے اندر اپنی طرفوں دخل اندازی ہے، دین دے اندر اپنے مرضی نال اضافہ کرن دے مترادف ہے۔ اور جس نو بدعات خرافات دے زمرے دے اندر لیاندا جائے گا، تسی کہو گے یہ کس طرح ہو سکتا ہے؟ بدعت آندے کنوں نے؟ بدعت دی تعریف پہلے سن لو، بدعت آندے کنوں نے؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک تو فرمایا ہے، بدعت دی تعریف من احدث فی امرنا، بدعت دی تعریف سن لو۔ کئی جڑے نے ایویں پہ کری ہوندے نے، لو جی پھر اینک پانی بھی بدعت ہو گئی،
ٹوپی پانی بھی بدعت ہوگی، فلاں بھی پانی بدعت ہوگی، شلوار بھی پانی بدعت ہوگی۔ میں پوچھنا اگر میں یا تو مجبوری نال یا ویسے بھی اینک لگا لینے ہاں، ٹوپی پا لینے ہاں، شلوار پا لینے ہاں، کیا اسی اینو ثواب دا کم سمجھنے ہاں؟ کوئی دین دا کم سمجھنے ہاں؟ یہ تے اپنی ایک سہولت واسطے وے، میری نظر کمزور، تیری نظر کمزور، تو اینک لا لئی، تو سفر تے چلنا ہے، موٹر سائیکل تے سوار ہے، اکھاں اندر گھٹا پیندا، اینک لا لئی، اسی اس نو دین نہیں سمجھتے، دین نہیں سمجھتے۔ اے بدعت ادو بنے گی جدو اینو اسی دین سمجھا گے۔ بدعت کی تعریف کی ہے، سنیے ذرا، میں اپنے کولوں نہیں کر رہا، نبی اکرم نے فرمایا ہے، بدعت کی تعریف کی ہے، من احدث فی امرنا ھذا، من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں بدعت اس نو آخدے نے من احدث فی امرنا ھذا، کوئی بندہ اپنی طرفوں کسی چیز نو بنا کے کڑ کے، کوئی مسئلہ اپنی طرفوں بنا کے، فرمایا من احدث فی امرنا، ساڑھے دین دے اندر، ساڑھے حکم دے اندر، ساڑھے امر دے اندر، فرمایا اپنی طرفوں کوئی بھی بات بنا کے انہوں داخل کر دیندا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں من احدث فی امرنا ھذا ما لیس منہ، ما لیس منہ، او دین دی بات نہیں، قرآن اندر ثابت نہیں، میں محمد دی زبان تو ثابت نہیں، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے قول تو بھی ثابت نہیں، تقریر تو بھی ثابت نہیں، عمل تو بھی ثابت نہیں۔ کسے صحابی، میاں میرے بھائیو توجہ کرنا، صحابہ تو بھی ثابت نہیں، یہ اپنی طرفوں گل نو بنا کے، بات نو بنا کے دین دے اندر شامل کر دیندے ہیں، ابھی دین ہے، اس رات نو عبادت کی جائے اتنا ثواب ہے، اس دن نو روزہ رکھیا جائے اتنا ثواب ہے، کام کیتا جائے اتنا ثواب ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میرے ویرو توجہ کر لو، اے ثواب نہیں جے، اے نیکی نہیں جے۔ آقا نے کی فرمایا ہے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، فرمایا او کم اجر والا نہیں، ثواب والا نہیں، بلکہ مردود ہے، او مردود کم ہے، او دا ثواب نہیں ہوئے گا، نیکی نہیں ملے گی، اجر نہیں ملے گا، مقام نہیں ملے گی، فضیلت نہیں ملے گا، بلکہ او دین دے اندر اضافہ ہوئے گا، دین دے اندر اضافہ ہوئے گا۔ میرے بھائیو، جیڑا بندہ اپنی طرفوں دین دے اندر اضافہ کرے گا انہوں آندے نے بدعتی، اس عمل نو آندے نے بدعت، اور اس کام دے کرنے والے، ایجاد کرنے والے نو بدعتی آخدے نے، بدعت دے زمرے اندر آئے گا۔ اور کل قیامت دا دن جدو ہوئے گا نا، ہونتے تو اپنی دنیا داری واسطے، دنیا داری نو چمکان واسطے، اپنے پیٹ واسطے، اپنے کھان پین واسطے، اپنی عیاشیاں واسطے، تو انہوں دین اندر شامل کر لیا تے دین قرار دے دیتا ہے۔ جدو کل قیامت دا دن ہوئے گا نا، تے یاد رکھ لیں میرے نبی دے حوض کوثر تے پانی تو محروم رہ جائیں، حوض کوثر دے پانی تو محروم رہ جائے گا۔ بخاری مسلم دی روایت ہے نا، میں بات دلیل نہ کرن دا دیا، توجہ فرمانا، بخاری مسلم دی روایت ہے، حضرت سہل رضی اللہ تعالی عنہ بیان کر دے رہے کہ ایک دفعہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد کریم، محبت پیار نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، صحابی فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں بے شک میں حوض کوثر تے تواڈے تو پہلا ہی موجود ہوواں گا، انشاءاللہ انشاءاللہ، فرمایا میں تواڈے ساریاں تو پہلا حوض کوثر تے موجود ہوواں گا۔
تے جیڑا بھی شخص آئے گا، جیڑا بھی بندہ آئے گا، جیڑا بھی بندہ میرے کولو گزرے گا، اللہم جعلنا منہم، اللہ سانو بھی اونا دے اندر شامل فرما لئی جڑا تیرے نبی دے کولو حوض کوثر تے تشریف فرما ہونگے تے اونا دے کولو گزرے گا تے آقا فرمان کے آنا حوض کوثر دا جام پی کے پھر اگے جائیں۔ اللہم جعلنا منہم، اللہ سانو بھی انہوں اندر شامل فرما لئی۔ جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرما دینے، فرمایا جیڑا بھی بندہ میرے کولوں گزر کے جائے گا نا او حوض کوثر پی کے جائے گا، حوض کوثر پی کے جائے گا۔ اور جس بندے نو حوض کوثر دا پانی پیالہ ایک مل گیا، سبحان اللہ سبحان اللہ، جنہوں حوض کوثر دا پانی ایک پیالہ مل گیا، میرے آقا فرماندے نے انہوں پھر پیاس لگے گی، انہوں پیاس نہیں لگے گی۔ میدان معاشر، میدان حشر، بڑا ہی گرمی والا دن، بڑا ہی گرمی والا دن، ہر پاسے لوگ پسینے اندر بھیجے ہوئے نے نا، پسینے اندر شرابور ہوئے نے، کوئی گٹیاں تاکر کوئی گوڑیاں تاکر کوئی جناب پسینے دے اندر پورا وجود ہوتا پریا پیا ہے، بندے بڑے پریشان ہونگے، سایہ لبن گے سایہ بھی نہیں لبے گا، سایہ لبن کے کتنے شامے کھلو جائیے، سایہ دے اندر کھلو جائیے، او دو سایہ بھی دعا کریا کر اللہ میدان معاشر دے اندر جدو کسے پاسے سایہ نہیں ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دیں۔ میرے اللہ میدان معاشر دے اندر جدو کسے پاسے سایہ نہیں ہوئے گا اللہ اپنے نبی دے حمد دے چنڈے تھلے جگہ نصیب فرما دیں۔ میدان معاشر، میدان حشر بڑا ہی سختیاں والا، پیاس بھی بندے نو لگی ہے، گرمی بڑی لگن رہی ہے، لیکن میں صدقے قربان جاواں اور مومنہ تیری عظمت تے شان تو میرے آقا فرماندے نے مومن بندہ میرا امتی بندہ میرے حوض کوثر تو پانی دا جام پی کے گزرے گا، تے جنوں ایک دفعہ پانی دا پیالہ جام ایک مل گیا میرے آقا فرماندے نے انہوں پھر پیاس لگے گی، انہوں پیاس نہیں لگے گی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگ آندے جان گے، لوگ آندے جان گے، پانی حوض کوثر دا پیندے جان گے، آقا فرماندے نے کچھ لوگ ایسے ہون گے، کچھ لوگ توجہ کرنا توجہ، کچھ لوگ ایسے ہون گے جنہ دیاں شکلاں تے مومنہ والیاں شکلاں آندے نے شکل مومنہ دیاں تے کرتوتاں کافراں والیاں، شکل مومنہ دی کرتوت کافراں والی، اے نہ کسے دے جناب چہرے نو ویکھ کے فیصلہ کر دیا کروا تے جنتی روح ہی ہیں، اے اللہ نو پتہ ہے جنتی کون ہے تے جہنمی کون ہے، جہنمی ہوندا بھی تو ٹھیکہ نہ لے، جہنمی ہوندا بھی فتوہ نہ لایا کر تے جنتی ہوندا بھی سرٹیفکیٹ نہ دیا کر، کیونکہ یہ سارے معاملات میرے اللہ دے علم دے اندر دے، اللہ جانتا ہے۔ آقا فرماندے نے لوگ ہون گے، ایک جماعت آئے گی میرے سامنے پیش ہون گے جنہاں نو میں پہچاندا ہوواں گا، کی مطلب میرے دل اندر خیال آ رہا ہوئے گا کہ آ میرے امتی لگ دے نے، میرے امتی لگ دے نے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا میں انہاں نو پہچاندا ہواں گا او مینوں پہچاندے ہون گے، لیکن اچانک ہی میرے تے انہاں دے درمیان پردہ حائل کر دیتا جائے گا، میرے تے انہاں دے درمیان دیوار حائل کر دیتی جائے گی۔ اللہم لا تجعلنا منہم، آمین کہہ دے، آمین کہہ دے، اللہ تو سانو محفوظ فرمائی۔ میرے آقا فرماتے نے میرے تے انہاں دے درمیان دیوار حائل کر دیتی جائے گی، جدوں پردہ ہو جائے گا میں پوچھاں گا، میں سوال کراں گا، میرے سوال تے مینوں دسیا جائے گا، میں آکھاں گا اے تے میری امت لگ دی ہے، اے تے میری امت دے لوگ نے، میرے تے انہاں دے درمیان پردہ کیوں حائل کر دیتا گیا ہے؟ آقا فرماندے نے میں پوچھاں گا، اگوں جواب آئے گا سونیا محبوبہ انک لا تدری
इन्नक ला तदरी। महबूबा तू ते इन्हां दे चेहरे वेख के इन्हां नू अपना उम्मती कहला दिता है। अंदर खाते दा तेनू नहीं पता, अंदर हकीकत दा तेनू नहीं पता। अंदर खाते नू कौन जानदा है, अंदर दी हकीकत नू कौन जानदा है, और दिलां दे राज ते भेद कौन जानदा है, पेट दे अंदर दे मामलात नू कौन जानदा है। फरमाया इन्नल्लाह अलीमुम बिज़ातिस सुदूर। ओए अंदर दियां गल्लां जानदा है ते अल्लाह ही जानदा है, अंदर दे मामलात नू वेखदे ते अल्लाह ही वेखदा है। मेरे आका ने ज़ाहिर शक्लां वेखियां ते आका फरमाते ने मेरी उम्मत एक ही मामला बनया है। आवाज आउंदी है, जवाब आउंदा है इन्नक ला तदरी। सोनिया तेनू नहीं पता मा अहदसू बादका। ये जाहिर ते तेरे उम्मती ने, लेकिन दुनिया ते रहिंदियां होया महबूबा तेरे दीन अंदर पता नहीं इन्होंने केड़ियां केड़ियां नवियां नवियां गल्लां इजाद करके ते तेरे वाल मनसूब करके, मेरे वाल मनसूब करके इन्होंने उस काम नू अपने वल्लों बनाए हुए नू दीन दे अंदर शामिल कीता सी। फरमाया ए बिदती ने सुबहान अल्लाह मेरे भाइयों, नबी पाक दा फरमान सुन लो। आका फरमाते ने मैनू दसिया जाएगा ते आका फिर जवाब अंदर की फरमानगे। थोड़ा जा तर्जमा बाबा जी की जबान अंदर भी सुन लो ना। उन्हें तर्जमा इस तरह किया, फरमाते ने आया एक टोला चेहरे चन नूरानी ने, आया एक टोला चेहरे चन नूरानी ने, मोमिना वाली पूरी पाई निशानी ने। आया एक टोला चेहरे चन नूरानी ने, मोमिना वाली पूरी पाई निशानी ने। पानी पिलावन चाहे नबी हक्कानी ने, पर कुदरती मौला बिच कंध बनाईया। ये चिट्ठी आसमानो सरवर अहमद नू आईया। आका दे सवाल जवाब तो बाद दसिया जाएगा ना, महबूब नू पता लगेगा ये ते बिदती लोग ने जिन्होंने मेरे दीन अंदर मन कर बातें शामिल करके, मसाइल शामिल करके इन्होंने दीन करार दे दिता, मेरे दीन का हुलिया बिगाड़ दिता। फिर आका की फरमान के जदों पता लगेगा कि आका की फरमान के सोहकन सोहकन अल्लाहुम्मा ला तजालना मिनहुम। अल्लाह सानू बिदआत तो महफूज फरमा लई। अल्लाह सानू जिंदगियां अपने कुरान ते नबी दे फरमान दे मुताबिक गुजारन दी तौफीक अता फरमाई। मौला उस पासे तू ताकत ही ना दई, अल्लाह तो उस पासे हिम्मत ही ना दई जेड़ा काम शिरक दे अंदर होवे या जेड़ा काम बिदअत दे अंदर होए। क्योंकि मेरा अकीदा है मुशरक भी जन्नत विच नहीं जा सकता ते बिदती भी अल्लाह दी वहदानियत दे अंदर किसे ओदी मखलूक विचों शामिल करने वाला बंदा जन्नत विच। कुरान ने आखे इन्ना अल्लाह ला यगफिरु अन युशरका बिही व यगफिरु मा दून ज़ालिका लिमन यशा। ते बित्ती दे बारे अंदर किथे आउंदा, आओ कुरान दी आयत सुन लो ना जरा। मुशरक के बारे अंदर फैसला आ गया है कि जन्नत विच नहीं जा सकता। बित्ती दे बारे अंदर किथे आउंदा, आ कुरान दी आयत ते गौर कर ले। अल्लाह फरमाते ने व मैं युशाकिकिर रसूल व मैं युशाकिकिर रसूल मिन बादि मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला नुवल्लिही मा तवल्ला नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम व नुस्लिही जहन्नम
वसाअत मसीरा। तर्जमा मुख्तसर सुन ला जरा, तर्जमा भी फरमाया वमन युशाकिकिर रसूल मिन बादि मा तबय्यन लहुल हुदा। उन्हों पता लग गया अल्लाह दे नबी दा फरमान आवे, कुरान दा फरमान आवे, रब्बुल आलमीन दा आ फरमाने बंदे नूं पता लग गए मेरे नबी ने आ फरमाया, मेरे नबी ने इस तरह कीता है, मेरे नबी दा हुक्म आवे, आका दी हदीस आवे, उन्हों पता लग गया, उन्हों इल्म हो गया, ते फिर भी कुरान आखण लिया है फरमाया वयत्तबि गैर सबीलिल मुमिनीन, वयत्तबि गैर सबीलिल मुमिनीन। कुरान और सुन्नत दा रस्ता छड़ के, कुरान और सुन्नत दी बात नूं छड़ के अपने आप जो बनाइया ने उन्हां ते अमल करदा है, अपने वल्लों मनगढ़ंत बातां बना के अल्लाह ते उहदे रसूल दियां गल्लां नूं छड़ के गैरां दी बातां ते अमल करदा है। फरमाया दुनिया जहान दे सुन लो, दुनिया जहान दे लोगों सुन लो, जदों साडे कोल दुनिया ते असीं छुट्टी दे देंगे, ओदियां वागां ढिलियां कर देंगे, नवल्लही मा तवल्ला, जा जिधर दिल कर दे लगा फिर, जिधे मर्जी में दिल कर दे पिछे लगा फिर, जिधे ना दन अपने आपनों मर्जी तू कहलांदा फिर। लेकिन जदों क़यामत दा दिन होएगा, साडे शिकंजे दे अंदर आएगा, साडी पकड़ दे अंदर आएगा, साडे सामने हाजिर होएगा, फिर साडे वल्लों फैसला की होएगा? फरमाया वनुस्लिही जहन्नम, अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम, या अल्लाह सानू बचा के रखी। फरमाया वनुस्लिही जहन्नम वसाअत मसीरा। मेरा अकीदा है वे, मेरा अकीदा है बरमला में कहा करना, जिस तरह मुशरक उत्ते जन्नत हराम ने, इस तरह बिदती उत्ते भी जन्नत हराम है। अल्लाह ने दोवें चीज़ां वारा नहीं खांदियां, ना अल्लाह नू अपना शरीक वारा खांदा, ना मुस्तफा दा शरीक वारा खांदा है। जिहड़ा नबी पाक दी बात दे मुकाबले ते आका दी हदीस के अंदर किसे उम्मती दी बात नू शामिल करेगा, तरजीह देगा, वो भी जन्नत अंदर जा सकता नहीं जा सकता। दीन नामे कुरान दा, दीन नामे नबी पाक दे फरमान दा। अल्लाह इस कारबंद रहने की तौफीक अता फरमाए। मेरे भाइयों, आका नू पता लगेगा तो आका की फरमान के सोहकन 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 लिमन गय्यर बादी, सोहकन सोहकन लिमन गय्यर बादी। ओ चले जाओ मेरे कोलों, दूर हो जाओ मेरे कोलों, दफा हो जाओ मेरे कोलों, हट जाओ मेरे कोलों, चले जाओ मिलक मेरे कोलों। लिमन गय्यर बादी, तुसी ओ लोकी हो जिन्हां ने मेरे दुनिया तो आ जान तो बाद मेरे दीन अंदर वादा घाटा करते रहे हो, अपनियां मर्जियां शामिल करते रहे हो। ते मौलाना फरमाते ने ना, आंदे ने जवाब आएगा, ए नहीं हो उम्मत तेरी अहमद प्यारिया, ए नहीं हो उम्मत तेरी अहमद प्यारिया, बाग रसूला तेरा इन्हां ने उजाड़िया। नवियां नवियां रस्मां कड, नवियां नवियां रस्मां कड, दीन नू बिगाड़िया। दीन विच शाख ना बिदत चलाइया, ए चिट्ठी आसमानो सरवर अहमद नू आईया। मेरे भाइयों, मैं ये दस रहा वां, अल्लाह दे पाक पैगंबर उन्होंने दूर फरमा देंगे। मेरे भाइयों, इस वास्ते मेरे और तुहाडे पैगंबर आमिना दे लाल, पैकरे हुस्न जमाल, साहिब शर्फ कमाल, सैयद कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने हर खुतबे के अंदर पढ़िया करते सन,
اپنے ہر خطبے دے اندر پڑھیا کرتے سن، فرمایا کرتے سن۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرماندے نے اللہ دے نبی پڑھیا کرتے سن فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْهَدْيِ هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل بدعة ضلالہ۔ یہ معنی ہے نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرما دے او دنیا جہاں دے لوگو ساری کائنات دیاں باتاں نالوں بہتر بات اللہ دی جے۔ حدیث دا معنی ہوندہ ہے بات، حدیث دا معنی ہوندہ ہے بات۔ فرمایا فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ، فرمایا ساریاں گلاں وچوں سب تو بہتر بات کی دیئے افضل الکلام، افضل الکلام خیر الکلام اللہ دا کلام تے فرمایا او دے نال وخیر الہدی، وخیر الہدی کلام سب تو بہتر اللہ دی تے طریقہ سب تو بہتر دنیا دے اندر کدا ہے فرمایا ہدی محمد صلی اللہ علیہ وسلم کلام سب تو افضل اللہ دی تے بات طریقہ جڑا سب تو بہتر محمد رسول اللہ دا۔ اور بریاں طریقیاں وچوں، بریاں طریقیاں وچوں، بھڑیاں طریقیاں وچوں فرمایا وشر الامور محدثاتها، او بات او طریقہ سب تو بھڑا تے نکما ہے۔ پاویں مولوی میں تے تو اپنے بلوں کسی گل نو بنا کے دین اسلام بنا کے پیش کریے، پاویں دین دا او دے تے پانی پھیر دئیے، دین دا رنگ چڑھا دئیے، اسی انہوں اپنے بلوں دین بنا کے لوکاں دے ذہن دے اندر بٹھا دئیے۔ کم کرنا بھی ثواب ہے، شب برات نو بھی منانا ثواب ہے، شب معراج نو بھی منانا ثواب ہے، جناب جمعۃ الوداع نو بھی منانا ثواب ہے۔ میں کہاں کرنا قرآن و حدیث دی کوئی بھی ایک ایسی صحیح روایت نہیں جدے اندر شب برات دی عظمت نو بیان کیتا گیا ہوئے، یا کوئی ایسی صحیح روایت نہیں جدے اندر جمعۃ الوداع دی جناب عظمت شان نو بیان کیتا گیا ہوئے۔ میرے بھائیو کئی لوگ ایسے بھی نہیں نا جڑے آندے نے جی 15 شعبان نو یعنی شب معراج دا روزہ رکھنا چاہیے۔ میں برملا کہاں گا حدیث دے پورے ذخیرے دے اندر کدھروں بھی نہیں ملدا کہ شب برات دا روزہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے رکھیا ہوئے یا اپنے صحابہ نو حکم دیتا ہوئے یا صحابہ کرام نے رکھیا ہوئے، صحابہ کرام نے اگوں اپنے منن والیاں نو کیا ہوئے۔ میرے بھائیو شب برات دے روزے دا کوئی ثبوت پروف تے جیڑا انہوں دین بنا کے شامل کرے گا، دین بنا کے شامل کرے گا، وہ کدے بچ آئے گا وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا۔ ہاں شعبان دے مہینے دے اندر، شعبان دے مہینے دے اندر شب برات دا تے روزہ کوئی نہیں، لیکن حدیث اندر جو ملدا لوکاں نوں وہ بھی دسیا کر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نفلی روزیاں وچوں سب تو زیادہ نفلی روزے نبی کائنات علیہ الصلوۃ والسلام شعبان دے مہینے اندر رکھیا کرتے سن۔ آئے صحیح بات کہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم شعبان دے مہینے اندر کثرت نہ روزے نفلی رکھیا کرتے سن، لیکن 15 شعبان دا شب برات دا روزہ کسے بھی صحیح حدیث اندر ثابت نہیں۔ اللہ سانو وہ عمل کرن دی توفیق عطا فرمائے جیڑا نبی پاک کو ملتا ہے، نبی پاک دا طریقہ ہے، میرے نبی دے صحابہ دا طریقہ ہے، اپنے کو بنا کے انہوں دین اندر شامل کرنا، یہ دین ہو سکتا، وہ بدعت ہو سکتی ہے، دین نہیں ہو سکتا۔
لوگ سمجھتے نہیں شب برات میں پٹاخے چلائے جان، آتش بازی کیتی جائے، چراغاں کیتی جائے، پنگڑے پائے جان، اچھے اچھے کھانے تقسیم کیتے جان، حالانکہ انہاں کسی بھی چیز دا کوئی بھی دین اسلام اندر پروف نہیں ہے۔ آتش بازی کرنا پتہ ہے کدھر جاندے؟ آتش بازی کرنا اے ویکھ لے، میرے نبی نے فرمایا جیڑا بندہ کسی قوم دی مشابہت اختیار کرتا ہے، من تشبہ بقوم فہو منہم، حدیث پاک ہے، حدیث کے الفاظ نے، صحیح مسلم، فرمایا من تشبہ بقوم فہو منہم، دنیا جہاں دے لوگو جیڑا بندہ کسی قوم دی مشابہت اختیار کرے گا قیامت نو انہاں دے وچوں ہی اٹھایا جائے گا۔ آتش بازی کرنا یہ مسلمان دا طریقہ ہے؟ آئیے سنیے ذرا، ایک کنہ دا طریقہ ہے مجوسیاں دا، کنہ دا طریقہ ہے آتش پرستاں دا، آتش بازی او دی پوجا کرنا، آتش بازی کرنا، او دی عبادت کرنا، یہ مجوسیاں دا کم ہے، مسلمان دا کم۔ دیکھیے ذرا، بس میں بات ختم کر لگا، جدو شروع اندر جماعت فرض ہوئی نا، شروع اندر نماز دی جماعت فرض ہوئی، میرے آقا نے صحابہ نو بلایا، بٹھا لیا، مشاورت ہونے لگی ہے کہ کی کیتا جائے، لوکاں نو کیویں اکٹھیاں کیتا جائے کہ نماز دا ٹائم ہو گیا، نماز دا ٹائم ہو گیا، کیویں لوکاں نو اطلاع کیتی جائے۔ مختلف رائے آئیاں، ایک رائے اے بھی آئی، مشورہ اے بھی آیا، آقا اس طرح کیتا جائے کسی اچھے پہاڑ تے جا کے نا اوتھے اگ بال دیتی جائے، کسی اچھے پہاڑ تے جا کے اتے اچھی ساری جگہ تے اگ جلا دیتی جائے، لیکن یہ مجوسیاں دی مشابہت ہوئے گی، مجوسیاں دی مشابہت ہوئے گی۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرمان لگے اگ دا جلانا مجوسیاں نال مشابہت، لہذا اے تجویز منظور، اے تجویز منظور نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آگ جلان تو منع فرما دیتا، فرمایا اے طریقہ مجوسیاں دا ہے۔ تے اج دا مسلمان شب برات ہوئے، شب معراج ہوئے، لیلۃ القدر ہوئے، اے دا کام ہی ہے وے انہیں آتش بازی ویکھیا جی نا، اج رات کی بنتا ہے اس دنیا دے اوتے، لوکاں نو کی بن جانا ہے، کوئی عزت دار بندہ محفوظ نہیں۔ اور میں سمجھنا لوگ آندے نے جی بچیاں دا کام ہے کہ، اور بچیاں دا کام نہیں، اے تیرا سیانے دا کام ہے۔ تو بچے نو کیوں اجازت دیتی، تو بچے نو کیوں خرچہ دیتا، کیوں پیسے دیتے کہ خرید کے لیا پٹاخے چلا رہے ہیں؟ جناب کوئی عزت دار بندہ ننگن لیا انہیں جناب اگ لا کے نا بمب جے نو تے پیراں میں سٹ دینے، یہ عزت ہو رہی ہے، یہ بزرگاں دا احترام ہو رہا ہے۔ اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، آتش بازی کرنا، پٹاخے چلانا، شرلیاں وغیرہ چلانا، اس قسم دے معاملات کرنا، یہ مسلمان دا شیبہ نہیں، یہ تے مجوسیاں دا کام نہیں۔ شب برات منا، لیکن یہ طریقہ نہ اختیار کر اپنے ولو ایجاد کر کے، کوئی مخصوص طریقہ نہیں۔ کثرت نہ روزے رکھیا کر، کثرت نہ روزے رکھیا کر شعبان دے مہینے اندر، یہ تینوں زیادہ ہی ہے نا تے رات نو قرآن دی تلاوت کریا کر، نفل پڑھیا کر، اللہ دا ذکر کریا کر، درود پاک پڑھیا کر، اور چلو آتے کم ہوئے نا کوئی ثواب والے، لیکن اس نیت نہیں پڑھنا کہ شب معراج دی عظمت تے فضیلت دی وجہ تو پڑھ رہا ہاں، کیونکہ شب معراج دی قرآن و سنت دی کسی بھی روایت اندر ثابت نہیں ہے۔ اللہ تعالیٰ میں نے تمہیں عمل دی توفیق عطا فرمائے، جو سنیا سنائے اللہ سمجھ کے قرآن و سنت کے مطابق زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے۔ سبحان رب